چھتی اتے بھانڈیاں وانگوں جوڑے اتھرو، مینوں پچھ میں کنج سانبھے نیں ایڈے لمے چوڑے اتھرو۔ تے تیرے ناں تے حرف نہ آوے، تیرے ناں تے حرف نہ آوے، اینی گل دا پاس رکھن لئی، اگلے اندر سانبھ چھڑے نیں پا کے وچ تروڑے اتھرو۔ واہ، واہ۔ کمال اے۔ تے ربا، تیری اس دھرتی تے آ کے ایہو کمائی کیتی اے۔ ربا، تیری اس دھرتی تے آ کے ایہو کمائی کیتی اے، لوکاں نوں میں ہاسے ونڈے، اپنے واسطے جوڑے اتھرو۔ واہ۔ تے یاد تیری دیاں، لفظ سائیں جی دیکھیا جے، یاد تیری دیاں سکیاں ربیاں۔ ہاں، واہ، واہ۔ یاد تیری دیاں سکیاں ربیاں جد نہ میتھوں ویکھن ہوئیاں۔ یاد تیری دیاں سکیاں ربیاں جد نہ میتھوں ویکھن ہوئیاں، میری اکھ نمانی فیر وی ایہدے منہ چ نچوڑے اتھرو۔ تے مرنوں بعد، مرنوں بعد جد لاش میری دی الاں کھوترا کھاتری کیتی۔ مرنوں بعد جد لاش میری دی الاں کھوترا کھاتری کیتی، میری اکھ چوں نکلن والا بہتا توں سیں تھوڑے اتھرو۔ اوئے ہوئے۔ کیا بات، دوبارہ، دوبارہ۔ مرنوں بعد جد لاش میری دی الاں کھوترا کھاتری کیتی، میری اکھ چوں نکلن والا بہتا توں سیں تھوڑے اتھرو۔ تے میرے ساہ دا رزق پانی اے یار دے جثے دی خوشبو۔ واہ جی واہ۔ میرے ساہ دا رزق پانی اے یار دے جثے دی خوشبو، اوہدے دیسوں وا آوے تے پے جاندے نیں سوڑے۔ سبحان اللہ۔ اوئے ہوئے۔ کیا بات۔ میرے ساہ دا رزق پانی اے یار دے جثے دی خوشبو، اوہدے دیسوں وا آوے تے پے جاندے نیں سوڑے اتھرو۔ تے یار گدا اڈیک اوہدی وچ، کی دساں کنج وقت گزارے، پہلے پہر میں کانگ اڈائے، پچھلے پہر میں موڑے اتھرو۔ واہ جی واہ۔ حضرت امیر خسرو سن نا جی آپ۔ جی، جی۔ آپ نا سفر تے جا رہے سن تے رستے چ اک سید پاک سن، اوہ جناب دے خواجہ نظام الدین صاحب کول گئے سن کسے مسئلے واسطے۔ ایہہ واپسی اوتھے نا اک سراں دے وچ رکے۔ اوتھوں قافلہ گزردا تے آپ فرماندے نیں، اپنے ملازم نوں سدیا کہ نا مینوں ایتھوں میرے شیخ دی خوشبو آندی۔ ہائے ہائے۔ اوہناں کہیا جناب ایتھوں 100 میل دور آ تے شیخ۔ اوہناں کہیا نہیں، مینوں ایتھے نا پتہ کرو۔ پتہ کرو۔ کوئی بندہ دلی توں آیا ہووے۔ تے آپ نا اوتھے گئے۔ اوتھے اندر اک بندہ لیٹیا، اوہنوں پچھیا کہ کتھوں آئے، ستے نوں اٹھایا۔ حضرت امیر خسرو صاحب۔ ہاں، حضرت امیر خسرو۔ اوہناں آکھیا جی کہ میں نا دلی توں آیا ہاں۔ پچھیا کہ اوتھے میرے شیخ نال ملاقات ہوئی اے جی، میں اوہناں کول گیا سی۔ واہ۔ بھئی کس مقصد واسطے؟ میری بچیاں نیں، اوہناں دی شادی کرنی سی تے اوتھے 3 دن رہیا واں تے سرکار کول نا، آپ نے نا مینوں ایہہ جتی مبارک اپنی دتی اے تے کوئی لنگر چ ہور شے کوئی نہیں سی ملی۔ آپ فرماندے نیں کہ باہر میرے کول جنے اونٹ ہین نا، والے، ایہہ لے لے تے ایہہ مینوں دے۔ اوہ نالین اپنے لے لے۔ اوہ اوہناں سارا ہی قافلہ دے چھڑیا۔ آپ ہن پگڑی دے وچ بنھ کے نا تے دلی چلے گئے۔ خواجہ صاحب اپنے اوہ آستانے دے باہر کھڑے نیں، انتظار پئے کردے نیں امیر خسرو صاحب۔ تے جا کے ہتھ جوڑ تے آپ فرماندے نیں، "خسرو، اج بڑا سستا سودا کر لیا۔" واہ۔ اوہ تے آپ نوں نا خلافت عطا کیتی اوہ جتی دی۔ واہ۔ اوہ تے جسم دی خوشبو ہی۔ خوشبو، ہاں، بھلے۔ اس طرح۔ کیا۔